اسیں جان کے نہیں ماریا، قدرتی ایہنوں فیر لگ گئے، ایہہ مری گیا۔ اسیں مارنا جنہاں ای، اوہ نہیں بندہ مریویا۔ ایہدی آئی آئی تے ایہہ مری گیا۔ لیکن ہن اسیں تہاڈے بوہے تے اس واسطے آئے ہاں کہ اسیں جتنے اتھے کھلوتے ہاں نا۔ السلام علیکم چاچے دیو، کے حال نے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت کیسی ہے؟ ول گل ہے نا چاچے دیو، اج جیہڑی تہانوں گل سنانا چاہنا ہے نا، اوہ تھوڑی جیہی انج ہے نا گل۔ تے اپنا ساڈا ضلع منڈی تے گجرات ہے نا جیہڑا ضلع، ایہہ جس ٹائم دوویں اکٹھے ہوندے ہن نا، جس ٹائم گجرات ایہنوں وی آکھیا ویندا اے منڈی نوں، اس ٹائم دی گل آ۔ تے ایہہ تہاڈے اگے اج بڑا ہی اک نا دکھی آہندے نیں گل آ، تے ایہنوں بڑا غور نال تسیں سننا اے۔ مٹھیاؤ، گل انج آہے کہ راتی the time آہی تے اک نا چنگی اچھی فیملی the بندہ نہیں جیہڑا، اوہ قتل ہو گیا۔ رات دے اندھیرے وچ کئی بندے آئے، انہاں فیر کیتے، بندہ مر گیا۔ بندہ جیہڑا مریا آہی، اوہ چنگی اچھی فیملی the وی آہی تے اپنے ضلع گجرات دا آہی۔ تے جس ٹائم بندہ مر گیا تے اوہ جس ٹائم واپسی جے کجھ ہویا، اپنے بندے نوں چا کے سارا کجھ ہویا، رولا پے گیا، سویرے ملک اکٹھا ہو گیا۔ ہر بندے آکھیا، یار، اس بندے دا کوئی ویر نہ آہی، ایہدا کسے نال کوئی بنڈی نہ آہی، کسے نال کوئی رولا نہ آہی، ایہنوں مار کون گیا؟ بہرحال، تہانوں پتہ ہے، ڈاکو لبھدے لبھدے، قاتل لبھدے لبھدے ٹائم لگ ویندا ہے۔ تے اوہ بندے نا تے جے کجھ وی آہے، باقی انہاں فیر دفنانا شفنانا شروع کر چھڑیا بندے نے۔ جنازہ جنوزہ ہویا، ساریاں دفنا چھڑیا، سارا کجھ ہو گیا۔ تے اوہ نا دفنانا تاں تریجے دیہاڑے بعد نا مٹھیا، جس ٹائم آ ساڈے رواج بنے نہیں، کل ہوندا تریجے دیہاڑے، کل والا دیہاڑا آہی تے بندے سارے اکٹھے ہوندے پئے ہن تاں اتنے نا کوئی نا تقریباً 20-25 بندے اکٹھے رل کے نا، تے نال بیبیاں وی ہن، بچیاں وی ہن، عورتاں وی ہن، ساریاں اکٹھیاں ہو کے نا، اوہ کل جتھے ہوندا پیا، اوتھے اپڑ آئیاں۔ انہاں آکھیا با، مولوی صاحب سامنے لگے ہن، انہاں آکھیا با، اتھے گلاں ڈکو تھوڑا جیہا، تے جیہڑا ایہہ بندہ مریا ہے نا، جیہڑا قتل ہویا، جیہڑا مقتول ہے نا، اوہدے قاتل اسیں۔ اج بندے ویکھن شروع ہو گئے، کے آہندے پئے نیں؟ انہاں آکھیا جی، اسیں آہ ٹبر پورا لے کے آئے آں، انجے سمجھو کہ ساڈی پوری برادری اکٹھی ہو آئی آ، تے جیہڑا مقتول آ، اوہدے قاتل اسیں آں۔ تے لیکن ہک گل آ، اساں مارنا ایہنوں کوئی نہ آہی۔ اساں کسے ہوری بندے نوں مارنا آہی۔ ایہہ بندہ وچ انجے ساڈے کولوں بے گناہ مری گیا۔ اسیں جان کے نہیں ماریا، قدرتی ایہنوں فیر لگ گئے، ایہہ مری گیا۔ اسیں مارنا جنہاں ای، اوہ نہیں بندہ مریویا۔ ایہدی آئی آئی تے ایہہ مری گیا۔ لیکن ہن اسیں تہاڈے بوہے تے اس واسطے آئے ہاں کہ اسیں جتنے اتھے کھلوتے ہاں نا، اسیں تہاڈے اگاں دو گلاں رکھدے ہاں۔ اسیں تہانوں پہلوں دسیا ہے کہ ایہہ بندہ ساڈے کولوں ناحق مریویا، اسیں ایہنوں مارنا کوئی نہ، کسے ہوری نوں مارنا آہی۔ ایہہ آیا سامنے تے ایہہ مری گیا، بندہ ہور مارنا تے مری ہور گیا۔ ہن ایہدا اسیں بھگتن آئے آں، ایہدا جیہڑا نہیں ازالہ اسیں دین آئے آں۔ ہن اسیں تہاڈے اگے اپیل کردے آں، ساڈیاں دو گلاں نیں، دوویں انج نیں کہ اگر تسیں چاہندے ہو ساڈے کول ناحق مری گیا، تسیں ساڈے کولوں پیسہ لے لو، زمیناں لے لو۔ ساڈے کولوں پہلے زمانے رواج ہوندا اے، جتھے صلح کرنیاں ہون نا، اوتھے رشتیاں دا وی لین دین ہو ویندا اے۔ ساڈے کول تسیں رشتے وی لے لو بچیاں دے، تے سانوں معاف کر چھڈو۔ تے دوجے نمبر تے ایہدا اک ہور حل ہے۔ اسیں جتنے کھلوتے آں نا، تہاڈے وچوں ساڈے سانوں ویکھ لو، جیہدے دا دل کردا ہے نا، ایہدا ویر لینا ہے تاں ساڈے چوں ہک نوں پھد کے قتل کر چھڈو۔ اسیں ٹر ویساں بندہ چا کے اپنا، ساڈا قتل ہویا وا ہوسی، اسیں ایہہ سمجھساں اسیں ماریا اے تے ساڈا مری گیا۔ تے ساڈا تسیں اک بندہ مار چھڈو، چن کے مار لو، جیہڑا تہاڈا دل کردا اے اوہ مار لو۔ بندے وڈ وڈیرے اکٹھے ہون شروع ہو گئے۔ جس ٹائم گلاں باتاں اٹھن شروع ہوئیاں، سارے وچ مڑ جس ٹائم اکٹھ ہوئے، وڈ وڈیرے بیٹھے، انہاں آکھیا جی گل انج آ، جے بندے نس ویندے، انہاں مڑ آکھیا، قاتل جیہڑے ہن، انہاں آکھیا جے اسیں نس جاویے، اسیں تہانوں کوئی نہیں لبھنا۔ تاں لیکن اسیں اس واسطے آ گئے ہاں، بس ساڈے کول مری گیا بندہ۔ ہن ایہدا تسی بدلہ لے لو۔ دو ہی حال نیں، ایہہ کر لو، جیویں وی دل آ کرو۔ بندے سارے پریشان بھائی، انہاں ساریاں پریوں بیٹھیاں، وڈے وڈے، اک پریوں دا سردار آیا، ساریاں گلاں مکیاں۔ گل اوتھے آ کے مکی جی، گل انج آ، انہاں زمین وی کجھ نہ آکھیا کرواؤ، ساڈے کوئی پیسہ سانوں دیو، تے سانوں کوئی رشتے وی دھیاں دے جیہڑے نیں اوہ وی دیو، تے معاف کر چھڈدے آں۔ گلاں وڈیریاں وی ٹر گئے، گل اوتھوں تک اپڑ گئی۔ ایہہ نا اک دیہاڑا طے ہو گیا، انہاں آکھیا جی اک وڈا جیہا بندہ ہووے جیہڑا قاضی ٹائپ ہووے، اوہنوں وچ باہنا۔ اسے فیصلہ کرنا ہے، جیویں اس کیتا سانوں منظور ہوسی۔ دوواں پارٹیاں جیہڑیاں نیں اس تے متفق ہو گئیاں۔ فیصلے دا دیہاڑا آ گیا، قاضی صاحب سامنے بیٹھے نیں۔ چنگا اپنے نا ایریے دا بندہ آہی، چٹی داڑھی والا، اوہنوں وچ باہیا انہاں۔ چنگا بھلا اچھا بندہ آہی۔ اوہ سارا کوئی نظام ویکھ کے نا، جس ٹائم اس شروع کیتی، پرے اس سٹارٹ کر چھڈی۔ زمیناں وی دین شروع ہو گیا، جائیداداں وی، سارا کجھ دین، پیسہ وی دین شروع ہو گیا۔ اتوں دوجے نمبر تاں اپنا رشتے وی اوہ لین شروع ہو گئے۔ تے لیکن جس ٹائم بیٹھے ہی ہن نا، پچھوں نا کسی بی بی دے رونا دی آواز آئی اے۔ بڑی اچی آواز نال روئی آ۔ پنڈاں وچ جیویں وین نہیں کردے، بڑی اچی آواز نال اس وین کیتا ہے۔ تے قاضی جیہڑا نہیں، اوہ انج اوہدے جیہڑا آہدے نہیں، دلوں بندہ روندا نہیں پیا ہوندا، اوہ دوجے وی بندے دے جا کے دلاں تے پوندی ہے۔ قاضی اوتھے ہی چپ کر گیا۔ اس آکھیا، با سب نال پہلوں پرے میں ایتھے ہی ڈکدا۔ مینوں ایہہ دسو، آہ جیہڑی بی بی روئی آ، ایہہ کون آ تے ایہہ کیہدا ہے؟ بندیاں دسیا جی، ایہہ جیہڑا مقتول ہے نا، جیہڑا قتل ہویا ہے، اوہدی ایہہ سکی بھین آ تے ہک ہی اوہدی بھین آ۔ ہفتے بعد ایہدا شادی آہی، ایہدی ڈولی اٹھنی آہی۔ تے اس آکھیا، میں اتھا فیصلہ نہیں کرنا، مینوں اس ہن ملایا جاوے تے میں اگلی گل بعد وچ کرساں۔ بہرحال بندیاں آکھیا، چلو کوئی نہیں، ایہدے وچ گل کیہڑی ہے، ملا لینے آں۔ تے قاضی صاحب آکھیا، اٹھو میرے نال چلو، اس بھین نوں میں ملنا، جیہڑی ایہہ مقتول دی بھین آ، اوہدی آواز میرے دلاں تے پئی آ، میں ایہہ فیصلہ نہیں کر سکدا۔ بندے چپ ہو گئے۔ قاضی صاحب اٹھ کے گئے نیں اوہدے کول۔ اس آکھیا، قاضی آکھیا، با اجڑیا تاں ایہدا جہان آ، جیہدا بھرا ٹر گیا، جیہدی کل نے ڈولی اٹھنی آہی، اج اوہ کیہڑے روندی پئی اے۔ تے دنیا تاں ایہدی اجڑ گئی اے، اسی باہروں باہر فیصلے کیویں کر سکدے ہاں؟ جتنے تک اس نہیں نہ آکھنا، میں اونے تک فیصلہ نہیں کرنا۔ قاضی آکھیا، ایہہ گل۔ سارے بندے چپ ہو گئے۔ قاضی بیٹھا اوہدی بھینوں کول۔ قاضی آکھیا، با بچیے، ایہہ دس، ہن آہ گلاں طے ہوئیاں نیں، توں کے آہدی ایں؟ جے آہدی ایں فیصلہ کرنا ہے، میں کر چھڈنا ہے۔ جے آہدی ایں تیری گلاں تے میں کرنا ہے، تیرا جہان اجڑیا، تیری دنیا اجڑی ہے، تے میں فیصلہ کر چھڈدا ہاں جیویں توں آکھیا۔ بہرحال اس چپ کیتا، اس آکھیا، با قاضی صاحب، گل انج آ، مرداں دے فیصلے ہوندے نیں، جیہڑے کرنے آن انہاں کر چھڈے نیں، تے میں کجھ نہیں آہدی۔ میں نہ زمیناں منگدی آں، نہ جائیداداں منگدی آں، نہ پیسہ منگدی آں، نہ کجھ منگدی آں۔ تے قاضی آکھیا، مڑ توں ایہہ دس، توں چاہندی کے ایں؟ اس آکھیا، مرداں دے فیصلے ہن، انہاں کر چھڈے نیں، تے تسی کر چھڈو جیویں مرداں دے فیصلے ہے۔ قاضی صاحب آکھیا، نہیں، توں مینوں دلوں دس، توں کے چاہنی ایں؟ مرداں دے فیصلے ایہہ ہن، زمیناں آؤنیاں، جائیداداں آؤنیاں، سارا کجھ آؤنا، لیکن تیرا فیصلہ کے ہونا؟ مٹھیاؤ، جیہڑی اس گل کیتی ہے نا، اس گلاں توں آ کے میں تہانوں ایہہ صرف دسنا چاہنا ہے، جیہڑیاں ہوندیاں نا بھیناں، اوہ مٹھیاں تہاڈے کولوں زمیناں نہیں منگدیاں ہوندیاں، تہاڈے کول جائیداداں نہیں منگدیاں ہوندیاں، تہاڈے کول پیسہ نہیں منگدیاں ہوندیاں۔ اوہ صرف اپنا بھرا سدھے منہوں بلا لوے نا، اوہ صرف بھرا دے ول ویکھ کے نا گزارا کر لیندیاں۔ بھرا غریب جتنے توں جتنا ہووے، انہاں کدی وی اک پیسہ نہیں آکھیا بھرا دے، کدی منہوں منگ کے انہاں نہیں آکھیا بس سانوں جائیداد دی لوڑ آ۔ تے جتنیاں وی دنیا تے ہن بندے مرد جنہاں دی بھیناں جیوندیاں نیں، اج تک نہیں بھیناں آکھیا بس سانوں بھائی اتنے پیسے دتے جاون، اتنی جائیداداں دتیاں جاون۔ بھرا جے کجھ کرن انہاں نوں فیصلے قبول ہوندے نیں۔ تے مٹھیاؤ، جیہڑی اوہ آہی نا، اس جس ٹائم ایہہ گلاں سنیاں قاضی صاحب دیاں، اس آکھیا، قاضی صاحب، میں ایہدے چ آکھنا کجھ نہ چاہندی۔ تے لیکن تہاڈا ابا مڑ مڑ اصرار ہوندا پیا ہے کہ توں کے چاہندی ایں؟ میں تہانوں واضح کر چھڈیا، میں زمیناں جائیداداں کجھ نہ چاہندی، نہ مینوں پراپرٹیاں دی لوڑ آ، نہ جائیداداں دی لوڑ آ۔ تے لیکن ہک گل میں تہانوں آکھنی ہے جیہڑی او تسی میری مننی ہے۔ اس آکھیا، میری ہک گل۔ قاضی صاحب چپ ہوئے۔ قاضی صاحب آکھیا، ابا، میں اوہی تاں پچھنا چاہنا بئی تیری کیہڑی گل آ؟ اس آکھیا، قاضی صاحب، مینوں نہیں چاہیدیاں زمیناں، مینوں نہیں چاہیدیاں جائیداداں، مینوں کجھ وی نہیں چاہیدا۔ میرا اکو اک بھرا ہئی، او ٹر گیا۔ میری دنیا اجڑ گئی ہے، میرا جہان اجڑ گیا ہے۔ میں کجھ وی نہ چاہندی، لیکن میں تہاڈے اگے ہک ریکویسٹ کردی ہاں، جیہڑی میری تسی مننی ہے۔ قاضی صاحب آکھیا، بچے، توں دس، توں اگر جیہڑی گل آکھی میں تیری مننی ہے۔ اس آکھیا، ساریاں گلاں تہانوں دس چھڑیاں، صرف ہک اتنی جہی گل میں تہانوں دسنا چاہنی ہاں۔ میری 8-10 دیہاڑیاں ڈولی نکل وینی ہے اس ویہڑے وچوں۔ میری ڈولی نکل کے میرے سوہریاں دے گھر ٹر وینی ہے۔ جتھا وی مقدر ہن، جتھا وی نصیب ہن، جیہڑے وی علاقے وچ ہن، میں اوتھا ٹر وینا۔ لیکن جتنے جیہڑے 8-10 دیہاڑے ہن نا، میں اپنے پیکیاں دے گھر ہاں۔ تے اوتنے تک قاضی صاحب، جس میرے بھرا نوں قتل کیتا، جس میری دنیا اجاڑی آ، او ساڈی گلی وچوں نہ لنگھے، میریاں اکھاں دے سامنے نہ آوے۔ اس توں اگاں مینوں کجھ وی نہیں چاہیدا۔ قاضی صاحب رون شروع ہو گئے۔ قاضی صاحب دی اکھاں چ پانی آ گیا۔ قاضی آکھیا کہ اج میں اس گل دا جیہڑا نہیں بڑا وڈا نچوڑ کڈھ چھڑیا ہے کہ بھرا جویں دے وی ہون، جیڈے وی ہون، جویں دے وی ہون، ماڑے ہون، چنگے ہون، بھیناں کدی وی لالچ نہیں کردیاں۔ بھیناں پیسے دیاں بھکھیاں نہیں ہوندیاں۔ بھیناں، تسی گئے ہو نا بھینوں دے گھر، تسی جا کے عید والا دیہاڑا آ گیا، تسی اک سوٹ ہی لے کے ٹر گئے ہو یا روپیہ 500 دے چھڑیا ہے، او ایتھوں اٹھ کے اتاں ہو ویندی ہے کہ میرا بھرا آیا تے مینوں دے گیا۔ تے مٹھیاؤ، ایتھے ہی میں اپنی گلاں ڈکدا۔ صرف میں ایہہ گل اس واسطے کرنا چاہندا س، بھیناں تہاڈے کولوں کجھ وی نہیں منگدیاں۔ بھیناں نہ زمیناں منگدیاں، نہ جائیداداں منگدیاں، نہ پیسہ منگدیاں نیں۔ بھیناں صرف اپنا اک بھرا منگدیاں نیں، جن اللہ زندگی دتی رکھے، تے اس توں اگاں کجھ وی نہیں منگدیاں۔ تے ایہہ گل دا ساری دا نچوڑ ایہہ ہی۔ تے ہر بندے اپنا اپنا فیصلہ کیتا ہے، ہر بندے کسی کوئی لالچ لئی ہے، کسی کوئی لالچ لئی ہے، لیکن جس ٹائم فیصلہ بھین اتاں آیا ہے، اس ایہی کیتا، مینوں کسی شے دی نہیں لوڑ، میرے بھرا دا قاتل اس گلی چوں نہ لنگھے، میری اکھاں دے سامنے نہ آوے۔ تے ایتھے میں اپنی گلاں ڈکدا۔ ہسدے رہو، وسدے رہو تے رب سوہنے دے حوالے۔